بہت ہی خوبصورت پنجابی کا کلام کریم آقا علیہ الصلوۃ والسلام کی لخت جگر جناب سیدہ طیبہ طاہرہ عابدہ منورہ عالمہ مفتیہ سلام اللہ تعالی علیہا و آبیہا کی شان میں آپ کی سماعتوں کے حوالے کرتا ہوں۔ شاعر جناب مخلوقہ کائنات سلام اللہ تعالی علیہا کی بارگاہ میں کیا عرض کرتا ہے: ہوندے ڈھیر وڈے ہوندے ڈھیر وڈے لجپال نے نوکر زارا دے جی نوکر زہرا دے ہاں جی نوکر زہرا دے ہوندے ڈھیر وڈے لجپال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے ہو رہندے مرن تو بعد وی نال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے۔ شاعر کے لکھا ہے بڑا خوبصورت شعر ہے: اے کوئی داتا کوئی خواجہ پاک پتندہ کوئی راجہ کوئی داتا کوئی خواجہ پاک پتندہ کوئی راجہ کوئی داتا کوئی خواجہ پاک پتندہ کوئی راجہ باہوتے کلندر لال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے جی نوکر زہرا دے۔ اور تارے سون نہیں دیں دے فجر بھی جلدی ہون نہیں دیں دے تارے سون نہیں دیں دے فجر بھی جلدی ہون نہیں دیں دے کر دے نے یار کمال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے جی نوکر زہرا دے۔ اور بدل دیندے تقدیراں اکثر توڑ دیندے نے زنجیراں اکثر بدل دیندے نے تقدیراں اکثر بدل دیندے نے تقدیراں اکثر توڑ دیندے نے زنجیراں اکثر تے ہوندے ہر ایک دکھ دی ڈھال نے نوکر زہرا دے جی نوکر زہرا دے ہوندے ہر